بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، کی حال اے تہاڈا ساریاں دا؟ ٹھیک ٹھاک او؟ لو جی، رب سوہنا تہانوں سدا سلامت رکھے تے اپنے حفظ و ایمان وچ رکھے۔ تے اج فیر نویں شاعری دے نال تمنا تہاڈی خدمت وچ حاضر ہو گئی اے۔ تے حاضر ہوندے اپنی تازہ جیہی غزل ناظرین دی نذر کر دئیے کہ دل دا بھیت کھولن اکھاں، لب چپ تے بولن اکھاں۔ دل دا بھیت کھولن اکھاں، لب چپ تے بولن اکھاں۔ کتے تخت تے تاج دواون، کتے تخت تے تاج دواون، کتے گلیاں چ رولن اکھاں۔ جے نہ دید سجن دی ہووے، جے نہ دید سجن دی ہووے، فیر بھر بھر ہنجو ڈولن اکھاں۔ کوئی سدھ بدھ نہیں تمنا رہندی، کوئی سدھ بدھ نہیں تمنا رہندی، پیار چ انج مدولن اکھاں۔ دل دا بھیت کھولن اکھاں، لب چپ تے بولن اکھاں۔ لو جی، ایہہ تے تمنا دی شاعری سی۔ ہن تسی میری ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا اے، لائک کرنا اے، کمنٹس زیادہ کرنے نیں اور میرے چینل نوں سبسکرائب کرنا نہیں بھلنا اور دعا وچ تمنا نوں یاد وی رکھنا اے۔ رب۔